ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبیبنا وحبیب ربنا وطبیبنا وطبیب قلوبنا وسیدنا وسندنا ومولانا وملجأنا ومأوانا محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تبارك وتعالى في قرآن المجيد وفرقان الحميد ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون قال الله تبارك وتعالى إنما يريد الله ليذهب عنكم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين اے خاک کربلا تو اس احسان کو نہ بھول اے خاک کربلا تو اس احسان کو نہ بھول لپٹی ہے تجھ پہ لاشے جگر گوشائے بطول مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خون رگ رسول کون حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ امام علی مقام کو کسے کہانیاں دا نا نہیں امام حسین کو داستانہ دا نا نہیں قرآن مجید دیاں آیتاں صبر والیاں پڑھ دے جاؤ جڑیاں کہ ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پانچ نہیں چھ نہیں درجنہ آیتاں صبر والیاں انہاں صبر والیاں آیتاں دی تفسیر ویکھنی ہے تے امام علی مقام دی ذات نو ویکھ لو جنہ دشمن دے سامنے بھی آکھیا کہ تم جفا کرتے رہے اور ہم وفا کرتے رہے اپنا اپنا فرض تھا دونوں ادا کرتے رہے اپنا اپنا فرض تھا دونوں ادا کرتے رہے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نعوذ باللہ کو اس طرح جنہیں بعض لوگ بیان کر دیں کہ جنہیں بڑا کوئی امام حسین نو مجبور کر کے لے گیا نہیں بلکہ امام حسین تے ہونے کہ جو دہکتی ریت کے شولوں پہ سویا ہے وہ حسین
حسین میرے نال مل کے محبت نال پڑھو کہ بلا نوری صاحب نے تو جگا کے رکھے ہے، رات دا کافی حصہ گزر گیا ہے، ذکر امام حسین دی بڑی برکت ہے، میرے نال مل کے محبت نال پڑھو۔ جو دہکتی ریت کے شعلوں پہ سویا ہے وہ حسین، جس نے اپنے خون سے عالم کو دھویا ہے وہ حسین، جس نے سب کچھ کھو کے پھر کچھ بھی نہ کھویا ہے وہ حسین، جو جوان بیٹھے کی میت پر نہ رویا ہے وہ حسین، مرتبہ اسلام کا جس نے دوبالا کر دیا، ارے خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا، ارے خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا، اور شیر کے مانند جو مقتل میں آیا وہ حسین، شیر کے مانند جو مقتل میں آیا وہ حسین، 72 زخم کھا کر پھر بھی مسکرایا ہے وہ حسین، 72 زخم کھا کر پھر بھی مسکرایا ہے وہ حسین۔ حضرات، نہایت ہی واجب الاحترام ذی وقار علماء کرام، معزز حاضرین و سامعین، آج دی یہ بابرکت محفل بالکل غیر سیاسی، غیر فرقہ وارانہ، خالصتاً مذہبی بنیادوں پر اللہ رب العالمین دی رضا، حب مصطفیٰ اور ذکر بیادگار شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم مجمعین دے واسطے انعقاد پذیر ہے۔ میرے تو پہلے خطیب اہل سنت مقرر ذی شان فاضل نوجوان حضرت علامہ مولانا غلام مصطفیٰ نوری صاحب آپ بیان فرما رہے سی، میرا علاقہ حافظ آباد جس روڈ دے اتے سید شبیر حسین شاہ صاحب دی مسجد ہے، ونی کے روڈ، اس ونی کے تارت دی جامعہ مسجد بہار مدینہ غلہ منڈی دے اندر الحمدللہ میں تقریباً 21 سال تو جتنا کو میرے رب نے مینوں عطا کیتا ہے او دی رضا واسطے لوگاں تک پہنچائی دے۔ میں اس وجہ تو بات کیتی کہ میں کچھ جلدی سی مسجد دے اندر بیٹھا جھوٹے تے خدا دی لعنت سے، نماز فجر تو بعد حافظ آباد ہی ونی کے روڈ دے اتے نماز فجر تو لے کے 8 بجے تک محفل، اس تو بعد انہوں نے حضرت کہلیاں والا شریف چلے جانا ہے، جی دی نسبت نال، کیونکہ میں حضرت کہلے والا شریف قبلہ چند جی دا خادم، جی دی وجہ نال مینوں کہلانی کہندے ہیں۔ اس وجہ نال لوکل بساں تے سفر دا معاملہ کل 10 محرم بھی ہے، وگرنہ رات دے 2 بجے بھی ٹائم ملے، جس ویلے ملے بیان ہی کرنا ہے۔ تو خیر، میرے تو پہلے بھی تساں بڑا حسین واز سماعت فرمایا۔ دوستو، آج 9 محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ ہے اور 1431 ہجری دے آج 9 تاریخ۔ دعا کرو کہ سارا سال عالم اسلام واسطے امن تے سلامتی دا گہوارہ بنے، اور کل دا دن خاص کر کے پورے ملک پاکستان دے اندر اللہ کرے تے امن و امان دے نالے دن گزرے۔ دوستو، وقت کافی ہو گیا ہے، مگر تہاڈی محبت، تہاڈا ذوق، تہاڈا شوق، تہاڈی عقیدت ویکھ کے دل خوش ہویا ہے۔ یقیناً جڑے بندے اتنی دیر مسجد دے اندر بیندے پھر ذکر امام حسین سننے واسطے، میں سمجھنا انہاں تے خدا راضی ہوندا ہے تے تب ہی بیٹھتے، وگرنہ ہر بندے نیند پیاری ہے، ہر بندہ چاہتا ہے کہ آرام کرا۔ قرآن مجید فرقان حمید دے 2 مقامات تو چند آیتیں تلاوت کیتیاں، دوسرا پارا سورہ البقرہ دیاں آیتاں پڑھیاں، انہوں نے ترجمہ سماعت فرماؤ اور امام علی مقام دی سیرت نو سامنے رکھ لو۔ پھر بائیں پارے دی آیت تطہیر او دے متعلق بھی عرض کراں گا۔ میرے رب کریم نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، فرمایا میں ضرور آزماواں گا ایک چیز دا خوف دے کے، کیونکہ دنیا ہے ابتلاء، امتحان، آزمائش ہے۔
दुखां ते गमां दा घर है। 29 पारा सूरत मुल्क दी पहली आयत है, खलकल मौता वल हयाता, मेरे रब करीम ने फरमाया असां जिंदगी बनाया, असां मौत नूं बनाया। या अल्लाह क्यों जिंदगी ते मौत बनाई आ? मेरे रब ने साफ साफ आख्या लियबलुवकुम, फरमाया तुहानू आजमाना सी, अय्युकुम अहसनु अमला, बंदा मेरा होवे, मखलूक मेरी होवे, खालक मैं होवां, राज़िक मैं होवां, इज्जत व जिल्लत दा हर चीज दा मालिक मैं होवां, हुणे मेरा बन के रहिंदा या शैतान दा पैरोकार बनदा है। वगरना अल्लाह को इबादत की क्या कमी है। वाक़यात बड़े लंबे ने। सूरत तगाबन दी पहली आयत युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्द, जमीन ते आसमान दी हर चीज उस रब की तस्बीह बयान कर रही है, उनकी कमी इबादत दी। फरमाया वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफ, मैं जरूर आजमावांगा एक चीज दा खौफ दे के, वल जुए में भूख दे के आजमावांगा, व नक्स मिनल अम्वाल, फरमाया मैं लोगों दे माल मार के आजमावांगा, वल अनफुस वस्समरात, फरमाया मैं लोगों दे फुल्लां जैसे बच्चों दी जाना लेके आजमाऊंगा। अगे की फरमाया वबशिर बिशारत, खुशखबरी या अल्लाह किदे वास्ते? फरमाया वबशिरी साबिरीन अल्लज़ीना, खुशखबरी है सब्र करने वालों की, इज़ा असाबतहुम मुसीबा, जदों उनको मुसीबत होंदी है, कोई दुख होंदा है, कोई तकलीफ होंदी है, तो क्या कहते हैं? कालू कहते हैं इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, अल्लाह से तेरे ही ते तेरे वाल जाना है। तो इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला अन्हु ने इस आयत के उत्ते पूरा पूरा तर्जमानी करके दिखा दी। और दूसरी आयत करीमा जिहड़ी मैं पढ़ी पेशतर इसदे के वाक़यात करबला दे मुतल्लक कुछ अर्ज करां। आयत ततहीर दी थोड़ी जी वजाहत कर दिया। 22वें पारे दे पहले रकू दे अंदर आयत मौजूद है, बड़ी मशहूर आयत, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्सा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। मेरे तो पहले हजरत मौलाना गुलाम मुस्तफा नूरी साहब ने भी दा तर्जमा फरमाया, इन्नमा युरीदुल्लाहु, बेशक अल्लाह तो यही चाहता है, या अल्लाह का इरादा है या चाहता है, लियुज़हिबा तुहाडे कोलों दूर कर देवे, अनकुम अर्रिज्सा, रिजस किनू कहंदे ने? पलीती, नापाकी, गंदगी। ऐ नबी दे अहले बैत आम लफ्ज़, घर वाले, वयुतहिरकुम ततहीरा, कि ऐ नबी दे घर वाले हो, अल्लाह यही चाहता है तुहाडे तो हर पलीती ते गंदगी ते नजासत नू दूर कर देवे। ये साफ जिहा माना सी। हुण अहले बैत कौन ने? इहदे विच अव्वल मुखातब कमली वाल दी अज़वाज ने। 21वें पारे दा आखिरी रकू हुण कुरान मजीद पढ़ लेना ईमानदारी नाल, रोज़े रोशन की तरह साबित होगा। अव्वल मुखातब कमली वाले दी अज़वाज ने। मेरे रब करीम ने फरमाया या अय्युहन नबियो कुल्ले अज़वाजिका, ऐ नबी फरमा दे अपनी बीवियों को। फिर अगे आयत आउंदी है या निसा अन्नबिये, ऐ नबी की बीवियों। फिर 21वें पारे दी सब तो आखिरी आयत है, मेरे रब ने फरमाया जे अल्लाह रसूल दी नाफरमानी करोगियां तुहानू अजाब भी दूना। अगे 22वां पारा शुरू हो रहा है, वमन यक़नुत मिनकुन्ना, तुसी अल्लाह रसूल दी फरमा बरदारी करोगी ते तुहानू अजरहा मर्रतैन, तुहानू सवाब भी दूना। ते अगे की आ गया या निसा अन्नबिये लास्तुन्न का अहदिम मिनन निसाए, ऐ नबी दी बीवियो तुसी आम औरतां दी तरह नहीं। इस तरह नबी करीम दी अज़वाज दा जिक्र आ रहा है। एक दो आयतां छोड़ के अगे आयत भी आउंदी है, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्सा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। आयत दा सियाको सबाक जो पढ़ांगे, अगला पिछला हिस्सा पढ़ांगे, इंज जिवें चढ़िया सूरज किसी दी नज़रां तो छुपिया नहीं रहिंदा, इंज रोज़े रोशन की तरह साबित है कि इहदे तो मुराद अव्वल मुखातब कमली वाले दी अज़वाज ने। रही गल अहले बैत अतार मखसूस जिन्होंने नबी करीम मुबाले वाले दिन नाल लै गए, वो कौन ने? वो हजरत अली उल मुर्तज़ा, शेर खुदा, फाते खैबर, दामाद रसूल, ज़ौजे बतूल, करमल्लाहु वजुल करीम, सैयदातुन निसा सैयदा फातिमा, हसनैन करीमैन, सईदैन, शहीदैन, तय्यबैन, ताहिरैन, मुनव्वरैन, मुकद्दसैन, मुअत्तरैन, वो दोवे शहजादे 4 शख्सियात ने। हजरत अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला दे मुतल्लक मैं की अर्ज करा, हजरत अली दा मकाम की है, हजरत अली दी शान की है। अगर खुलाफाए राशिदीन दी फहरिस्त वेखी जाए ते हजरत अली अल मुर्तज़ा दा नाम ओदे अंदर मौजूद। ओ खुलाफाए राशिदीन जिन्होंने नबी करीम ने फरमाया अलैकुम बिसुन्नती व सुन्नते खुलाफाए राशिदीन। खुलाफाए राशिदीन हजरत अली अल मुर्तज़ा दा शुमार उन्हां दे अंदर भी
جے کدی اصحاب عشرہ مبشرہ دی فہرست ویکھی، عشرہ عربی زبان دے اندر 10 نو کہندے نے، مبشرہ بشارت دیتے گئے، خوشخبری سنائے گئے، 10 وہ صحابہ کرام جنہوں نے نبی کریم نے دنیا دے اندر ہی جنتی ہونے دی بشارت دیتی۔ اے دا مطلب ہے قطن نہیں کہ نعوذ باللہ اے 10 صحابی جنتی نے صرف، بلکہ کملی والے دا ہر صحابی جنتی ہے۔ قرآن کو لو پوچھیا، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندا ہے میں انہاں تے راضی تے اللہ تے راضی، تے جنہاں تے اللہ راضی ہے انہوں نے متعلق پھر خود سمجھ لو۔ اس واسطے دوستو اسی اہل سنت و جماعت الحمدللہ کوئی گھر تے توحید دا پرچم بلند کر دے تے نبوت دی جھنڈیاں بکھیر دے، کوئی صحابہ کرام دا دامن پکڑ کے اہل بیت رسول تے اعتراض کر دے، کوئی اہل بیت دا دامن پکڑ کے صحابہ کرام دے دامن تے چھینٹے اڑاندا ہے، مگر اسی اہل سنت و جماعت اللہ رب العالمین و خالق مالک وحدہ اللہ شریک خدا تو بعد مصطفیٰ کریم تو لے کے مصطفیٰ تو لے کے اولیاء تک ہم سب کو درجہ بدرجہ اپنا پیشوا مانتے۔ کون؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، جنہوں نے بارے نبی کریم نے فرمایا لحم کا لحمی جسم کا جسمی، اے علی تیرا گوشت میرا گوشت ہے، تیرا جسم میرا جسم ہے۔ میں رضی کرسی و اشرا مبشرہ، جنہوں نے نبی کریم نے فرمایا ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و زبیر فی الجنہ۔ وہ 10 صحابہ کرام دے وچ بھی حضرت علی دا شمار، جس اصحاب رسول دی فہرست ویکھی او دے وچ بھی حضرت علی المرتضیٰ دا شمار، تے جے آل رسول دی فہرست ویکھی تے او دے وچ بھی حضرت علی دا شمار۔ اے او حضرت علی میرے تو پہلے حضرت صاحب نے حدیث پڑھی ترمذی دی، کملی والے نے فرمایا ان علی منی وانا منہ هو ولی لکل مومن، فرمایا میں علی دے وچوں، علی میرے وچوں، اور علی ہر مومن دا ولی ہے۔ پھر صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، خیبر دی جنگ لگی ہوئی، خیبر اجے فتح نہیں ہو رہا، نبی کریم نے فرمایا میں کل جھنڈا انہوں دیاں گا جہدے ہتھوں میرا اللہ خیبر نو فتح کر دے گا۔ ہن ہر صحابی بے چین تے بے تاب ہے، اس عادت کنوں ملدی ہے؟ علماء کو پوچھ لینا، بخاری دی اندر حدیث، کملی والے نے فرمایا جنوں میں جھنڈا عطا کراں گا او دے نال اللہ بھی محبت کردا ہے تے اللہ دا رسول بھی محبت کردا ہے۔ صبح ہوئی تے نبی کریم نے فرمایا این علی ابن ابی طالب، علی ابن ابی طالب کہاں ہے؟ عرض کی لبیک یا رسول اللہ، کملی والے میں حاضر ہاں۔ نبی کریم نے فرمایا جھنڈا لے لے، میدان مبارزت دے اندر جا کے یہودیاں نال جنگ کر، رب العزت دی توحید دا پرچم بلند کر تے میری رسالت دا پرچم بلند کر۔ مولا علی نے عرض کی یا رسول اللہ اکھاں دکھ دیاں اکھاں درد ہوندا ہے، تے کملی والے نے لعاب دھن مبارک لگایا تے حضرت علی دیاں اکھاں دا درد ختم ہو گیا۔ تاریخ الخلفاء دے اندر علامہ سیوطی لکھ دین جڑے دروازے نو 40 بندے رل کے ہلاندے رہے او نہ ہلیا تے مولا علی نے سجے موڈے دی اڑیس دے کے پاسے کر چھوڑیا۔ اے او حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہاں دے متعلق روایات میں چاہتا ہے مرحب، بڑا جوان مرد سی، یہودی سی، انہوں اپنی طاقت تے بڑا ناز سی، بڑا گمانڈ سی۔ انہیں حضرت علی المرتضیٰ دے متعلق سنیا سی کہ حضرت علی بڑے جوان مرد نے، بڑے دلیر نے، بڑے بہادر نے۔ وہ آیا گھوڑے تے سوار ہو کے پوچھدے مدینے دے اندر تے اچانک حضرت علی نال ملاقات ہو گئی۔ کہنے لگا میں علی نو ملنا ہے۔ حضرت علی المرتضیٰ نے نہیں فرمایا کہ میں ہی علی ہوں، آپ نے فرمایا کی گل ہے؟ کہنے لگا میں سنیا وہ بڑے بہادر نے تو میں انہوں نے کشتی لڑنی ہے۔ حضرت علی نے فرمایا کہ تو علی سے لڑ سکے یہ تو تیری سمجھ کا بس پھیر ہے، تو شیطان کی لومڑی اور وہ علی اللہ کا شیر ہے، تو شیطان کی لومڑی اور وہ علی اللہ کا شیر ہے۔ میں اگر بیان کردہ رہا تو موضوع ہی شان حضرت علی المرتضیٰ بن کے رہ جائے۔ میں اہل بیت اطہار دے وچوں فردن تواڈے سامنے احادیث دی روشنی دے اندر بیان کر رہے ہیں کہ حضرت علی المرتضیٰ دا مقام، حضرت علی المرتضیٰ دی ولادت بھی بے مثل، عبادت بھی بے مثل، سخاوت بھی بے مثل، شہادت بھی بے مثل۔ حضرت علی المرتضیٰ دی زندگی دا ایک ایک باب نور نلا نور ہے۔ حضرت علی جنہاں دے متعلق نبی کریم نے بخاری دی حدیث ہے فرمایا انت اخی فی الدنیا و فی الاخرہ، علی تو دنیا اور آخرت دے اندر میرا بھائی ہے۔ واقعات لمبے تفصیل وچ نہیں جاندا تے جے ویکھیا سیدہ فاطمہ سلام اللہ علیہا واللہ حضرت فاطمہ دا مقام کی ہے، یہ دا مطلب یہ نہیں کہ حضور دی کوئی صاحبزادی ہے، کملی والے دیاں 4 صاحبزادیاں، مقصد تنقید نہیں،
جڑا کس دا عقیدہ ہے لکم دینکم ولی دین، ہمیں کسی پر کیا اعتراض ہے؟ مگر کملی والدیاں چار صاحبزادیاں بائیاں پارا سورۃ الاحزاب قرآن مجید دی آیت کو پوچھیا، علماء کرام تشریف فرما نے میرے رب نے جدو پردے دیاں آیتاں نازل کیتیاں فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین، جھگڑے کیوں کریے، فساد کیوں کریے؟ ملک پاکستان اس وقت ان چیزاں دا حامل ہی نہیں۔ دعا کرو اللہ اس ملک نو امن دا گہوارہ بنائے، جڑے بد نصیب نے اللہ انہاں نو بے نصیباں والا بنائے، جڑے بے ادب نے تے جڑے اس قسم دے حالات پیدا کرن اللہ انہاں نو ہدایت دے۔ زوجہ عربی زبان دا لفظ جڑا معنی ہے بیوی، ایک بیوی، فلاں زوجہ فلاں۔ ازواج جمع ہے، جس طرح کرسی ایک ہے کرسیاں جمع ہے۔ بنت عربی زبان دا لفظ ہے جدا معنی ہے بیٹی، فلاں بنت فلاں، عصمت بنت اشرف، ایک بیٹی ہوئے تو بنت۔ فارسی دی اندر دختر ہے، عربی دی اندر بنت ہے، تے قرآن مجید 22 پارے وچ میرے رب نے آکھیا بنات۔ یا ایھا النبی، اے نبی فرما دیو کل ازواجک، اپنی بیویوں کو، و بناتک، اور اپنی بیٹیوں کو، و نساء المؤمنین، اور مسلمان عورتوں کو۔ میں مسئلے دی وضاحت مختصر کر دیتی ہے۔ رہی گل سیدہ فاطمہ مبالے وچ گئی تے دوجیاں بچیاں کیوں نہ گئیاں؟ ایک صاحبزادی دا انتقال ہجری 2 دے اندر ہو گیا ہے، ایک دا انتقال ہجری 7 دے اندر ہو گیا ہے، ایک دا انتقال ہجری 8 یا 9 دے اندر ہو گیا ہے، تے مبالہ ہجری 10 وچ ہویا ہے۔ رہی گل ہے کہ حضرت علی اکلے نہیں، حضرت علی دے بھائی جعفر بھی نے، حضرت علی دے بھائی عقیل بھی نے، مگر جڑا مقام حضرت علی دے، جڑی شہرت حضرت علی دی ہے او دوجیاں ویراں دی نہیں۔ حالانکہ کملی والے دے چچا زاد بھائی تے او بھی ہیں، مگر داماد رسول حضرت علی نے، فاطمہ الزہرا دے خامن تے شوہر حضرت علی نے، حسنین دے ابا حضرت علی نے۔ کچھ وجوہات ہوندیاں شہرت دیاں۔ حضرت جناب مریم دی بڑی شان ہے، حضرت مریم دا بڑا مقام ہے۔ واحد ایک عورت جنہاں دا نام قرآن مجید دے اندر آیا عیسیٰ ابن مریم، حضرت عیسیٰ چونکہ میرے رب نے بغیر باپ دے پیدا فرمائے، اے میرے اللہ دیاں قدرتاں نے۔ حضرت مریم دی بڑی شان ہے، حضرت مریم دا بڑا مقام ہے، پر نسبت کوئی ہے کہ حضرت عیسیٰ دی والدہ نے۔ تے کسے ماں دا پتر کاری ہوئے تے ماں نوں خوشی ہوندی ہے میرا پتر کاری ہے، ماں دا پتر غازی ہوئے ماں نوں خوشی ہوندی میرا پتر غازی ہے، کسے ماں دا پتر نمازی ہوئے ماں نوں خوشی ہوندی میرا پتر نمازی ہے، کسے ماں دا پتر حافظ ہوئے ماں نوں خوشی ہوندی میرا پتر حافظ ہے، کسے ماں دا پتر غازی ہوئے ماں نوں خوشی ہوندی میرا پتر غازی ہے، ماں دا پتر کسے دا شہید ہوئے تے ماں نوں خوشی ہوندی میرا پتر شہید ہے۔ سیدہ تیری عظمت تو قربان جاواں، جے ویکھیا نمازی ہے تے تیرا حسین، تے نمازی بھی انج دے کہ سجدے اوروں نے کیے، اس کا نیا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے، اور سجدہ انجدہ کیتے کہ شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، بزم حق روشن رہی اور حق کا دیا جلتا رہا، اور چشم گریاں مزرائے دین میں گہر بوتی رہی، اور گلا کٹ کر نمازے حق ادا ہوتی رہی۔ انجدہ نمازی جدا حسین ہوئے تے جے ویکھیا غازی، فرمایا تیرا حسین، حافظ قرآن تے تیرا حسین، قرآن دا قاری تے تیرا حسین، انجدہ قاری کائنات تے چونا ہی کوئی نہیں جنہیں کٹے ہوئے سر نال نیزے اتے چڑھ کے پڑے آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلِبٍ يَنْقَلِبُونَ۔ کیا شان ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی، امام حسین کو کسے کہانیاں دا نام نہیں۔ تو محرد کرے اسی حضرت فاطمہ دا مقام بلند ہونے دی وجہ یہ ہے کہ آپ جے ویکھیا بیٹی کی دینے تو امام الانبیاء دی، حضرت مریم دی بڑی شان ہے، آپ اللہ دی ولیہ نے، حضرت عیسیٰ دی والدہ نے، مگر ایک کوئی نسبت ہے کہ ایک پیغمبر دی ماں نے۔ تے فاطمہ الزہرا سلام اللہ علیہا جے ویکھیا بیٹی کی دی تے امام الانبیاء دی، جے ویکھیا بیوی کی دیئے تے امام الاولیاء دی، تے جے ویکھیا ماں کی دیئے سید الشہداء دی۔ ایک نہیں دو شہیدہ دی ماں، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ بھی تے شہید ہوئے۔ رہی گل آپ نو زہر کہہ دیتا کوئی پتہ نہیں، تاریخ دے غلط قسم دے واقعات کوئی کسے تے الزام لگاندا ہے، کوئی کسے تے لگاندا ہے، کوئی کس تے لگاندا ہے۔ ویر حسین نے پوچھیا کہ ویر حسن تو سو زہر کنے دیتا ہے؟ امام حسن رضی اللہ تعالیٰ نے فرمایا جن نے تے مینوں شک ہے اگر انہیں دیتا ہے تو دا معاملہ خدا دے سپرد،
فرمایا جی وہ نہیں تو میں نہیں چاہتا میری وجہ تو کوئی مبتلا مصیبت ہوئے. جدو ویر نے ویر دے سامنے گل مکا دیتی, سانو کی ضرورت ہے کدے کس دا نام لئیے کس دا لئیے کدے کس دا لئیے. اس واسطے جو معاملہ خدا کے سپرد ہے اس کو وہی رہنے دو. دو شہیدان دی ماں سیدہ النساء, پھر سید الشہداء دی ماں. اس وجہ تو حضرت سیدہ فاطمہ سلام اللہ علیہا دا مقام اپنا ہے. نبی کریم نے فرمایا سیدہ النساء اہل الجنہ, فرمایا میری بچی جنتی نساء دی, جنتی عورتوں دی سردار ہوئے گی. انہوں دا مقام اپنا ہی. وجہ امام حسین نے فرمایا کہ میرے ابے جیا کسے دا بھی نہیں ابا, تے میری ماں جئی کسے دی ماں بھی نہیں. فرمایا اگے ہوئی کوئی نہ ہن ہے کوئی نہ, تے اگو ہون دا کوئی امکان بھی نہیں. فرمایا میرے نانے جیا کسے دا بھی نہیں نانا, تے باپ علی جیا کوئی ولی بھی نہیں. دائم شاہ لولاک دا لال ہاں میں, پر قسمت مدینے دی گلی بھی نہیں. اے او سیدہ فاطمہ جبریل امین وہی لے کے آ گئے. عرض کیتی السلام علیکہ یا رسول اللہ, کملی والے میرا تیرے تے سلام ہو گئی. نبی کریم نے فرمایا جبریل اندر آ جاؤ. عرض کیتی یا رسول اللہ خاتون جنت خاتون قیامت دے سر تو چادر کھشکی پردے دے اندر فرق آوے گا, میں اندر نہیں آنا. نبی کریم نے فرمایا جبریل تینوں کس چیز دا فکر ہے؟ تیرے اندر تے مادہ شیوانی بھی کوئی نہیں, تیرے اندر نادانی بھی کوئی نہیں, پھر یہ ہے کہ تیرے اندر نسیانی بھی کوئی نہیں. عرض کیتی یا رسول اللہ بلا شبہ میرے اندر مادہ شیوانی بھی کوئی نہیں, میرے اندر نادانی بھی کوئی نہیں, میرے اندر نسیانی بھی کوئی نہیں, پر مینوں خطرہ ہے کہ میری وجہ تو اگر سرکار دی بچی دے احترام وچ فرق آوے, این ممکن ہے اللہ تعالیٰ میرا نام ملائکہ دی صف وچوں کٹ دے وے. ایسے مقام اتے اعلیٰ حضرت فاضل بریلوی دے برادر اصغر مولانا حسن رضا خان بریلوی بول اٹھے. آپ فرماندے نے بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں, بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں, قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت, قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت, اور اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم. ان دشمنان اہل بیت اور زخم کھانے اور آب تیغ پینے کو دیا, خوب دعوت کی بلا کر ان دشمنان اہل بیت, خوب دعوت کی بلا کر ان دشمنان اہل بیت. اور منظر سی کہ کس شکی کی ہے حکومت, ارے ہائے کیا اندھیر ہے, دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت. امام علی مقام کوئی معمول امام حسین تے اونے جڑے 22,000 دے لشکر دے سامنے کپ کپ آئے نہیں, قدم لڑکھڑائے نہیں, بلکہ 22,000 دے لشکر دے سامنے 71 لاشاں دی موجودگی دی اندر فرمایا باغ جنت کے ہیں بہرے مدح خانے اہل بیت, تم کو مجدہ نار کا اے دشمنان اہل بیت, تم کو مجدہ نار کا اے دشمنان اہل بیت. اہل بیت اطہار دی شان کی کون اہل بیت اطہار جنہوں نے مبالغ والے دن نبی کریم نال لے گئے. صحیح حدیثاں دی اندر ہوندا ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی آ گئے, ثم جاء علی ثم جاء الفاطمہ, حضرت سیدہ فاطمہ بھی آ گئیں, جناب امام حسن بھی آ گئے, امام حسین بھی آ گئے. نبی کریم نے دوویں ہاتھ اٹھا کے دعا منگی, عرض کی تھی اللہم ہؤلاء اہل بیتی, اللہ بھی میری اہل بیت ہے, میں انہاں نال پیار کرنا تے تو بھی انہاں نال پیار کر, یا اللہ جڑا انہاں دے نال پیار کردا ہے تو وہ دے نال بھی پیار کر. ایک مبالغے والے دن مبالغہ کی سی, نجران دا عیسائی منکر توحید ہے, 3 خداواں دا قائل ہے, حضرت عیسیٰ نعوذ باللہ خدا دا بیٹا کہندا ہے, حضرت مریم نو خدا دی بیوی کہندا ہے. سورۃ توبہ قرآن مجید دے اندر آیت موجود ہے. بعض عیسائیوں دا عقیدہ مسیح ابن اللہ, انہیں آخیا نعوذ باللہ حضرت عیسیٰ تو اللہ کا بیٹا ہے. تے یہودیوں کی آخیا بھی قرآن دی آیت ہے, انہیں آخیا عزیر ابن اللہ کہ نعوذ باللہ حضرت عزیر اللہ کا بیٹا ہے. اللہ دے واسطے بیٹا یا بیٹی ثابت کرنا شرک سی, تے شرک تو بڑا کائنات تے چھوڑ ظلم ہی کوئی نہیں. ان شرک الظلم العظیم. او نجران دا عیسائی رب نو تے مندا سی مگر 3 خداؤں کا قائل تھا. کملی والے نے فرمایا میرا اللہ ایک ہے, او وحدہ لا شریک ہے. ہر مسلمان جڑا کلمہ پڑھدا ہے او دا کی مطلب ہے لا الہ,
کہ اللہ تیرے تو سوا اور الہ کوئی نہیں. الہ کس کو کہتے ہیں؟ جدو دکھ آ جائے، غم چھا جائے، پریشانی آ جائے، مصیبتاں گھیر لین تے بار بار فطری طور تے جڑی ذات وال توجہ جائے اس کو الہ کہتے ہیں. لا الہ یہ نفی ہے ہی کو نہ، ہے ہی کو نہ. ایتھے تے سلطان بہو نے فرمایا نفی، اگے الا اللہ ثبات ہے. خیر میں تفصیل میں جاؤں تو یہ بڑا لمبا باب ہے. اور لا الہ الا اللہ یہ پہلا جز توحید. رسالت کے بغیر توحید کو مانے تو بے ایمان ہی ہے. محمد رسول اللہ رسالت کلمے دے دو جز نے، دو رکن ایمان دے تے دو وہی فرض نے. اور بڑا عجیب نقطہ ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ دے حرف نے 24 انگلیاں پوٹیاں اتنے گن لینا. 12 حرف نے لا الہ الا اللہ دے اور 12 نے محمد رسول اللہ دے. نقطہ لا الہ الا اللہ اتنے بھی کوئی نہیں، نقطہ محمد رسول اللہ اتنے بھی کوئی نہیں. وہ بنانے میں بے مثل، یہ بننے میں بے مثل، وہ دینے میں بے مثل، یہ لینے میں بے مثل، وہ خدا ہونے میں بے مثل، یہ مصطفیٰ ہونے میں بے مثل. خیر میرا دے کرے تھی نبی کریم نے توحید بیان کی تھی. نبی کریم نے فرمایا قل هو اللہ احد، کہو کہ اللہ ایک ہے. اللہ الصمد، اللہ بے نیاز ہے. لم یلد ولم یولد، اور نہ کسی بچوں پیدا ہویا، نہ کوئی بچوں پیدا ہویا ہے، نہ کوئی نانکے دادکے نہ وہ کو دوتے پوتے. اور رشتہ ازدواجیت تو پا کے، وہ بہن دے رشتے تو پا کے، وہ بھائی دے رشتے تو پا کے، وہ نانکے دودکے تو ہر چیز تو پا کے لم یلد ولم یولد دی شان والا ہے. اور وہ ولم یکن لہ کفوا احد، وہ بادشاہ ایسا ہے، وہ دا وزیر کوئی نہیں، وہ دا مشیر کوئی نہیں. وہ جو چاہے تو قطرے کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. نبی کریم نے توحید بیان کی تھی، وہ انکار کرتا رہا. مسلمانوں دا جھگڑا ہو جائے نا کسی گل اتنے، مثال دے طور تے میں بیان کر رہا، کسی نو میری کسی گل نال اختلاف ہوئے، میں کہاں گا قرآن مجید لیاؤ، میں آیت کٹ کے دکھا دینا تے مسلمان مان جائے گا. اس کو کہتے ہیں مناظرہ، یعنی فلانا ناظرہ قرآن پڑھے اتوں ویکھ کے پڑھتا ہے، مناظرہ کہتے ہیں دکھا دینا. تے وہ چونکہ ایسی عیسائی، اس کو دکھانا کیا تھا؟ قرآن نو مندا ہی نہیں. میرے رب نے فرمایا محبوبہ جدو واضح علم آ گیا، حق آ گیا، حق ثابت ہو گیا، ہن نہیں مندا، مناظرے تے گل نہیں مکتی تے دے نال مباہلہ کر لو. تیسرے پارے سورۃ آل عمران دے اندر آیت مباہلہ موجود ہے. مباہلہ کی سی کہ محبوب دووے کر اپنے اہل و عیال نو، اہل بیت نو لے کے کھلے میدان وچ آ جاؤ تے میری بارگاہ وچ دعا کرو، جڑا جھوٹا ہوے گا نیست و نابود ہو جائے گا. آیت مباہلہ ہن تہاڈے سامنے میں پڑھن لگا. میرے رب کریم نے فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین. میرے رب نے فرمایا محبوب ابناءنا، تسی بھی اپنی بیٹیاں بلا لو. تے کملی والے نے حسن تے حسین نو بلایا. ونساءنا ونساءکم، تے حضرت فاطمہ بلایا جدو نساء یعنی عورتاں بلا لو. وانفسنا وانفسکم، حضرت علی نے بھی بلایا تے کملی والے خود آ گئے. تے رب کریم نے کی فرمایا ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین. ہن دوویں کار ہاتھ اٹھا کے جھوٹے تے خدا دی لعنت کرو. جڑا جھوٹا ہوئے گا نیست و نابود ہو جائے گا. اور اس مبالے والے دن نبی کریم فرماندے ہیں کس طرح چلے. تاریخ الخلفاء دے اندر علامہ سیوطی نے لکھے لوگ پتہ نہیں کس طرح گلیاں بازاراں دے اندر انہاں دا ذکر کردے ہیں. او اتنا پاک گرانا آئی. علامہ سیوطی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے ہیں نبی کریم نے فرمایا علی اج اونج نہیں ٹرنا جو پہلے طریقہ کار ہے. فرمایا میری شریعت دے اندر یہ ہے اگے خامن چلے پیچھے بیوی چلے. نبی کریم نے فرمایا سا امام حسین نو چک لے. امام حسین چونکہ چھوٹے سی، امام حسن بڑے سی، انہاں دی انگلی پکڑ لئی، حسین نو سینے نال لا لے. ایویں تے نہیں 1350-1400 سال تو بعد حسین حسین ہوندی جنوں کملی والے نے سینے نال لگا لیا ہے. امام حسن دی انگلی پکڑ لئی. فرمایا اگے طریقہ یہ ہے کہ اگے خامن چلے پیچھے بیوی چلے. فرمایا میں محمد انی گل برداشت نہیں کردا کہ میری بچی فاطمہ چلے تے اودے قدماں تے کسے عیسائی تے یہودی دا قدم آوے. فرمایا علی میرے پیچھے میری بچی فاطمہ چلے گی، تو فاطمہ دے پیچھے پیچھے چلدے آونا ہے. میری بچی دیاں قدماں تے قدم رکھدا آویں کیونکہ اساں اللہ دی توحید دا پرچم بلند کرنے واسطے جانا ہے. تا حضور نے فرمایا تاکہ میری بچی فاطمہ دے قدم مٹ دے جان، اے علی تیرے قدم لگ دے جان. اے او اہل بیت اطہارو عیسائی مبالغہ کرنے واسطے آئی کوئی نہ، رائے فرار اختیار کر گئے. انہیں کیا اگر یہ محمد رسول اللہ نے دعا کی تھی تے حسین ورگی شخصیت نے ننے ننے ہاتھ اٹھا کے آمین کہہ دیتی تے قسم رب دی قیامت تک دنیا تے عیسائی رہنا ہی کوئی. رائے فرار اختیار کر گیا، آئی کوئی نہیں. خیر میرے دے کرے سی کیا شان ہے امام علی مقام دی، دوواں شہزادیاں دی کی شان ہے. امام حسین رضی اللہ تعالیٰ نبی کریم نے چکے موڈے ہوتے. حضرت عمر فاروق بھی اس حدیث دے راوی،
حضرت ابو ہریرہ اور دیگر صحابہ ویکھ کے عرض کی یا رسول اللہ سواری کتنی اچھی ہے، تے نبی کریم نے جو جواب دیتا حضور نے فرمایا سوار بھی تو اچھا ہے نا۔ اے او امام حسن و حسین حضور نے جنہاں دی خاطر خطبہ چھوڑیا ہے، خطبہ جمعہ ارشاد فرما رہے سی، خطبہ چھوڑ کے لیا کے بٹھا کے شہزادیاں نے پھر آیت پڑھی قرآن مجید دی، یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے او شہزادے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میں اپنے کسی کم دے واسطے بارگاہ مصطفیٰ دی اندر حاضر ہویا، صحابی کہندے میں وہ اپنا کام کر کے واپس ہون لگا تے نبی کریم دے اتے یا ایھا المزمل تے یا ایھا المدثر والی چادر مبارک تے کمبل مبارک آپ دے اتے سی۔ صحابی کہندے میں جس ویلے واپس ہون لگا تے مینوں کمبل دے اندر کوئی چیز ابھری ہوئی نظر آئی۔ صحابی کہندے میں پوچھے یا رسول اللہ کمبل دے اندر کی ہے؟ نبی کریم نے انج کمبل ہٹا دیتا، دوویں شہزادے چمکے، صحیح حدیثاں دے اندر ہوندا ایک پاسے امام حسن بیٹھے ہوئے سی، ایک پاسے امام حسین بیٹھے ہوئے سی۔ نبی کریم نے فرمایا میرے بیٹے، میری بیٹی دے بیٹے، فرمایا میری بچی فاطمہ دے بیٹے، اے او حسنین کریمین نے جنہاں نوں نبی کریم سنگدے ہوندے سی۔ لوگوں نے پوچھنا یا رسول اللہ لوگ اپنے دوتیاں پوتیاں دے لبو رخسار تے بوسا دیندے نے، بچے دی پیشانی تے بوسا دیندے نے، یا رسول اللہ کملی والے آ لوگ محبت نال چومدے نے بچے دے لبو رخسار نو تے تسی چھنگدے ہو۔ تے کملی والے نے فرمایا مینوں انہاں دے وچوں جنت دی خوشبو ہونگی ہے۔ تے قرآن کو پوچھنے جنت ہے کڈی، سورۃ حدید 27 پارے دے اندر جدو آیت اتری نا میرے رب نے فرمایا ایڈی وڈی جنت ہے جدی چوڑائی زمین تے آسمان دے برابر ہے۔ صحابہ کرام حیران ہو گئے یا رسول اللہ ایڈی وڈی جنت جدی چوڑائی صرف زمین تے آسمان دے برابر ہے تے میرے کملی والے مسکرا پے۔ حضور نے فرمایا جدو دن ہوندا ہے تے رات کدے جاندی ہے؟ فرمایا ساڈے کول رات ہوے تے کدھرے دن بھی ہوندا ہے، ساڈے کول دن ہوے تے کدھرے رات بھی ہوندی ہے۔ فرمایا کبھی دن چھوٹے ہوتے ہیں تو رات لمبی ہوتی ہے، کبھی رات چھوٹی ہوتی ہے تو دن لمبا ہوتا ہے۔ جس میرے رب نے جنت کی یہ چوڑائی بنائی وہ لمبائی کو بھی جانتا ہے۔ میں عرض یہ کرنا چاہتا ہوں 27ویں پارے کی آیت کی روشنی میں ایڈی وڈی جنت، ایڈی وسیع جنت دنیا کیا ہے؟ یہ تو 4 دن کی چاندنی پھر اندھیری رات ہے، کچھ نہیں، حقیقت ہے کچھ نہیں۔ میں بنی کے تارڑ حفظ آباد تو آیا، کوئی پتہ نہیں گھر جانا ایک نہیں ہے۔ ساڈے علاقے دے بڑے مشہور عالم دین قاری الطاف اللہ سیال رحمت اللہ علیہ اے سال کو ہے انتقال فرما گئے، سیال کوٹ گئے، تقریر کر کے آئے۔ تسی مسجد چاہو ایمانداری نال کوئی پتہ نہیں گھر جانا نصیب ہوے کہ نہ ہوے۔ جاگنا ہے اب جاگ لو افلاک کے سایہ تلے، عشر تک سونا پڑے گا پھر خاک کے سایہ تلے۔ خدا دی قسم نہ امیر دے کولو اے گل لگنی نہ غریب دے کولو اے گل لگنی، عشر تک سونا پڑے گا پھر خاک کے سایہ تلے۔ تو میرے دے کرسی ایڈی وڈی وسیع جنت ہے تے کملی والے نے فرمایا انہاں شہزادیاں دے وچ مینوں اس جنت دی خوشبو کو معمولی ہے۔ امام حسن و حسین جناب ام المومنین تیری تے میری روحانی ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں حسین پھرتیلے سی، گھر قریب سی سیدہ دا، حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی عمر آئی، ساڈے گھر آ گئے نانکیاں وال، دوڑ دے آ گئے، نبی کریم لیٹے ہوئے سی، ام سلمہ فرماندیاں حضور لیٹے ہوئے، جناب حضرت امام حسین آئے، کملی والے نے امام حسین نو پکڑ کے سینے تے لٹا لیا، چہرے وال محبت نال تکن لگ پئے، بار بار حسین پاک دے چہرے وال تکدے جاندے، سینے تے لٹایا ہے۔ ام المومنین کہندیاں میں ویدی کیاں، حضور دیاں اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں بہ رہیاں تے میں عرض کیتی یا رسول اللہ دوتے پوتے ہوندے تے لوگ پیار کردے، لبو رخسار تے بوسا دیندے، پیشانی چومدے، محبت نال مسکراندے تے تسی تہاڈیاں اکھاں وچوں آنسو آ رہے ہیں۔ حضور نے فرمایا اے ام سلمہ جو میرے سامنے نقشہ ہے وہ تو نہیں جان دی۔ اے او حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ ہجری 60 یزید دی طرف خط آیا ہے، بڑے لمبے واقعات نے میں مختصر کرنا۔ یزید نے خط لکھے، ولید بن عتبہ مدینے دا گورنر، او یزید دا چاچے دا پتر ہے، او دی رہی یزید نے خط لکھے، عبداللہ ابن زبیر، عبداللہ ابن عمر، عبد الرحمن بن ابو بکر، حسین ابن علی رضی اللہ عنہم، انہوں چماں دے کولو بیعت لے، اگر یہ بیعت کر دیں تے ٹھیک ہے، یہ بیعت نہیں کر دے تے یا قتل کرا دے یا وطن چھوڑا دے۔ اے کربلا دی داستان بڑی عجیب ہے، مگر میں ایتھے ایک اور نقطہ عرض کر جاواں جیڑا کہ بہت ضروری ہے، اس وجہ تو کہ سمجھدار نوجوان بھی بیٹھے ہو، بزرگ بھی بیٹھے ہو، اسٹوڈنٹ بھی بیٹھے ہو۔ امام حسین دا یزید دے نال تنازع کی سی، یہ وضاحت قرآن کی آیتوں سے۔ جھگڑا کی سی سونے دا نہیں، چاندی دا جھگڑا سی نہیں، اور حکومتاں دا جھگڑا سی نہیں۔ کیوں جی حضرت صاحب علامہ صاحب بڑی غور نال میری اس گفتگو سننا،
میں دو مقام تو قرآن مجید دی آیتاں پڑھاں گا، دوواں دے وچ لفظ رجس آوے گا. اگوں اندازہ خود کر لینا تنازع کیا تھا. پہلے بائیں پارے دی میں آیت پڑھی، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے نبی دے گھر والے، اللہ یہی چاہندا ہے کہ تہاڈے کولوں ساریاں نجاستاں تے گندگیاں دور کر دے. ہن میں 7واں پارے دے دوجے رکوع دی آیت پڑھن لگا، ذرا غور نال سننا تے اپنے ایمان نو تازہ کرنا اور امام علی مقام دی شان نو ویکھنا، امام حسین دے مقام نو ویکھنا. او جڑے جھلے اعتراض کردے نے، مینوں ایک بندہ کہنے لگا 5ویں سپارے دی آیت پڑھی، واطیع اللہ واطیع رسول واولی الامر، کہ حاکم وقت دی اطاعت کرو. میں کہ اج کل دے لوگاں نالوں امام علی مقام قرآن مجید دیاں 6666 آیتاں بھی سمجھدے سی، انہاں دی تفسیر نو بھی سمجھدے سی، انہاں دا ترجمہ بھی سمجھدے سی، اور یزید دے کردار نو بھی سمجھدے سی. دوجی گل رب نے آکھے واطیع اللہ واطیع الرسول، کہ جڑا اللہ دی اطاعت کرے تے رسول دی اطاعت کرے اس حاکم وقت کی اطاعت ضروری ہے. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ رسول دی اطاعت کی تھی، مولا علی نے حضرت صدیق دی حت بیعت کر لی، فاروق اعظم نے اللہ رسول دی اطاعت کی تھی، مولا علی نے انہوں نے حت بیعت کر لی، عثمان ذو النورین نے اللہ رسول دی اطاعت کی تھی، حضرت علی نے انہوں نے حت بیعت کر لی. امام علی مقام نے فرمایا تو یزید بے شک کلمہ گوئیں پر اللہ رسول دی اطاعت نہیں کردا، اس واسطے اسی اہل بیت جو اندروں او باہر ساڈے اندر منافقت کوئی نہیں. آپ نے یزید نو فرمایا کہ جو کچھ ہوندا ہے ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، میں رواں یا نہ رواں، پر گل رہ جائے باپ دی، میں رواں یا نہ رواں، پر گل رہ جائے باپ دی. کی تنازع سی. غور نال آیت سننی 7واں پارہ دوجا رکوع. میرے رب کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو. اے قرآن وچ ایک نہیں دو نہیں تین نہیں 90 آیتاں جہدے وچ ہر مسلمان مخاطب ہے، صدیق اکبر تو لے کے قیامت تک جتنے ہون گے سارے مخاطب. یا ایھا الذین آمنوا اگے حکم ہے کدرے جمعے دا، کدرے درود دا، کدرے کسی چیز دا، کدرے کسی دا، کدرے روزے دا، کدرے صبر دا. او تفصیل بڑی لمبی ہے. یا ایھا الذین آمنوا 7واں پارہ دوجا رکوع. اے ہن قرآن دیو میں کٹ کے دکھاواں ترجمہ تفسیر جڑی دل ہے. میرے رب کریم نے فرمایا اے ایمان والےو، یا اللہ کی حکم ہے؟ فرمایا انما الخمر، خمر کنوں کہندے نے؟ شراب نو. قرآن وچ آیت ہے یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو، انما الخمر والمیسر والانصاب والازلام. 4 چیزاں میرے رب نے گن کے آکھیاں. فرمایا خمر یعنی شراب، میسر جوا، والانصاب بت پانسے، والازلام ہے جوئے دے تیر وغیرہ. یا اللہ کی نے؟ فرمایا رجسن. سمجھ آ رہی گل دی؟ یہ 7ویں سپارے دی آیت ہے. میرے رب نے آکھیا چارے چیزاں رجس نے، تے یزید وچ چارے چیزاں موجود آئیاں، تے رب نے آکھیا میں اہل بیت نو رجس تو دور رکھنا چاہنا. جتھے اہل بیت ہے اوتھے رجس نہیں، جتھے رجس ہے اوتھے اہل بیت نہیں. گل دی سمجھ آ گئی؟ وضاحت لوگ بڑے لمبے تبصرے کر دیں، تاریخاں پڑھ یہ کر وہ کر، بہت لمبا. 2 ٹوک الفاظ میں امام علی مقام رضی اللہ تعالی نے فرمایا، اور فرمایا تو شراب پینے والا ہوئے تے میرے ہاتھ زلف رسول نو لگے ہوئے ہون، دوجے لوگ تے تیرے ہاتھ بیعت کرن تے چلو ہور گل ہے، تے میں فاطمہ دا شیر خار ہو کے تے آیت میرے سامنے ہوئے تے تیرا کردار بھی میرے سامنے ہوئے. میرا رب آکھے انما الخمر والمیسر والانصاب والازلام رجسن، رجسن پلیت. اگے کی آکھیا من عمل الشیطان، اے شیطانی کام نے. آیت قرآن دی پڑھ رہا، حدیث بھی نہیں پڑھ رہا. حدیث پڑھدا تے ممکن ہے کو کہہ دیندا حدیث ضعیف ہے، اے دا راوی کمزور ہے، میں نہیں مندا. 7واں پارہ دوجا رکوع. فرمایا رجسن چارے چیزاں کی نے؟ رجس یعنی پلیت نے، ناپاک نے. ایتھے نہیں گل مکائی، فرمایا من عمل الشیطان، یہ شیطانی کام نہیں. ہن جیڑا بندہ شیطانی کام کرن والا ہوئے، اے کدھر لکھنے پڑھنے وچ آوندا ہے امام اودے ہتھ بیعت کر لین. اگے کی فرمایا فاجتنبوہ، بچو، اجتناب کرو، پرہیز کرو. کدے کولو؟ شراب جوا وغیرہ نہ تو بچو. اگے کی فرمایا لعلکم تفلحون، تاکہ تسی فلاح پا جاؤ. ہن 28واں پارہ سورۃ جمعہ دی آیت میں پڑھن لگا. یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا لعلکم ایتھے بھی تفلحون. فرمایا اے ایمان والے، یا ایھا الذین، 28واں پارہ سورۃ جمعہ. یا اللہ کی حکم ہے اذا نودی للصلاۃ، جدوں اذان ہو جائے، ندا آوے من یوم الجمعہ، جمعے والے دن، یا اللہ کی کریے؟ فرمایا فسعوا الی ذکر اللہ، اللہ دے ذکر والا ہو. فسعوا، یا اللہ کیویں کر کے آویے؟ فرمایا وذروا البیع، خرید بھی چھڑ دے، فروخت بھی چھڑ دے.
ذالکم خیر ہے تیرے واسطے بہتری ہے، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، فرمایا جی تانوں علم ہوے تے تواڈے واسطے بہتری۔ اگے کی فرمایا فاذا قضیت الصلاۃ، جدوں نماز ہو جائے فانتشروا، منتشر ہو جاؤ، پھیل جاؤ، فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ، زمین دے اوتے من فضل اللہ دا مطلب ہے اپنے کاروبار لگ جاؤ، جڑی تجارت ملازمت مزدوری جو ہے وہ کرو۔ اگے کی فرمایا واذکروا اللہ، ذکر کرو اللہ دا، یا اللہ کنا کو کریے، فرمایا کثیرن، کثرت نال، واذکروا اللہ کثیرن۔ اگے فائدہ بھی دس دیتا ہے، فائدہ پوچھا یا اللہ کی فائدہ ہوئے گا، فرمایا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون، اللہ دا ذکر کثرت نال کرو تاکہ تسی فلاح پا جاؤ۔ اس آیت وچ کی ہے رجس من عمل الشیطان، یہ چارے چیزاں رجس سے شیطانی کام جے، فاجتنبوہ، نہ تو بچو پرہیز کرو، لعلکم تفلحون تاکہ تسی فلاح۔ تے عربی زبان دے وچ فلاح تو وڈا اور لفظ ہے ہی کوئی نہیں جڑا کامیابی واسطے بولیا جائے۔ اسا کدی سوچے اسی پنجابی، ساڈی زبان پنجابی، خوراک پنجابی، لباس پنجابی، رہن سہن پنجابی، تہذیب و تمدن پنجابی، تے اے پنج وقتہ جڑا حیا علی الفلاح، آؤ طرف بلائی کے، اسا کدی نہیں سوچیا۔ تے مؤذن فجر دی اذان دے ویلے کی کہندے صلاۃ خیر من النوم، کہ نماز بہتر جے نیندر نہ لو۔ گویا مؤذن کہندا ہے کہ جاگنا ہے اب جاگ لو، افلاک کے سایہ تلے عشر تک سونا پڑے گا، پھر خوف کے سایہ تلے۔ وجہ تنازع بیان کر دیتی روز روشن دی طرح۔ یزید کے کردار میں یہ باتیں تھیں۔ امام نے فرمایا میرے نانے سے اترنے والی کتاب قرآن دے اندر میرا رب جنہ چیزاں تو منع کرے تو انہ چیزاں کرن والا ہوئے، تے حسین سب کچھ گھر لوٹانا ہے سر کٹانا، کوئی ان سے سیکھ لے جان عالم ہو فدا، اے خاندان اہل بیت جان عالم ہو فدا، اے خاندان اہل بیت۔ پوری دنیا دا اصول ہے کہ جڈا امتحان ہوندا ہے اوڈا ہی انعام ہوندا ہے، فطری عمل ہے دنیا داری وچ بھی۔ اے جڑے سیاستدان اے زیادہ تنگیاں تکلیفاں برداشت کر دیں پھر ان کو ہی زیادہ عہدے اور اہمیتیں۔ ایک معمولی جی مثال دیتی، حالانکہ یہ سب چیزیں یہاں کی یہاں، ایک جتنا امتحان ہوندا ہے اوڈا ہی انعام ہوندا ہے۔ او دی مثال قرآن مجید وچوں پیش کرنا سپارہ پہلا تے پہلے پارے دی پہلی آیت جتھوں حضرت ابراہیم دا ذکر شروع ہو رہا ہے۔ میرے رب کریم نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ، جدو ابتلا کیتی امتحان لیا، ابراہیم ربہ بکلمات فاتمہن، فرمایا ابراہیم دے رب نے جنی واری بھی اپنے پیغمبر نو آزمایا، فاتمہن، فرمایا میرا پیغمبر ہر وار دے وچ پورا اتریا۔ تفصیل میں جاؤں تو یہ بڑا لمبا باب ہے، عرض کرنا چاہنا جے امتحان وڈا ہوئے تے انعام بھی۔ فطری طور تے وطن ہر بندے نے بڑا پیارا ہوندا ہے۔ حضرت ابراہیم نے اللہ دی رضا واسطے وطن چھوڑیا ہے، اللہ دی راہ وچ مال قربان کیتا ہے، آگ دی اندر چھلانگ لگائی، یہ بے خطر کود پڑا، آتش نمرود میں عشق، عقل تھی محو تماشائے لب بام بھی۔ تے جی حضرت اسماعیل دی گردن تے چھری رکھی تو یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی؟ سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی؟ اے اسلامی سال دے 12ویں آخری مہینے دی 10 تاریخ دی قربانی، او اسلامی سال دے پہلے مہینے دی 10 تاریخ دی قربانی، اے بھی اس خاندان دی قربانی، او بھی اس خاندان دی قربانی۔ قسم مینوں رب دی نہ کائنات وچ اس قربانی دی مثال ملدی ہے نہ اس قربانی دی مثال ملدی۔ جیڑی گل میں عرض کرنی چاہندا سی وہ قرآن دی دلیل دی روشنی نال، سارے پیغمبران دی بڑی شان ہے، سارے دا بڑا مقام، ایک دوجے تو ود کے شانہ والے، مقصد کسی دی کثرت شان نہیں، مگر میں عرض کرنا چاہنا حضرت ابراہیم ہر امتحان وچ پورے ہوئے تے قرآن دی تلاوت کردے رہندے ہو، سپارہ پہلا تے یا اللہ انعام کی دتا ہی، فرمایا انی جاعلک للناس اماما، اے میرے پیارے پیغمبر تو نے پوری کائنات دا امام یعنی سردار بنا دیتا ہے۔ ہم امت تو محمد رسول اللہ کی، مگر ملت حضرت ابراہیم خلیل اللہ دی، نفل پڑھو، وتر پڑھو، سنتاں پڑھو، فرض پڑھو، جڑے بھی مکتبہ فکر نال تعلق رکھنے والا جتنی دیر تک تشہد یاد دی اندر 4 واری حضرت ابراہیم دا ذکر نہ کرے نماز ہی قبول کوئی نہیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، تو اگے کی پڑھ دیو؟ کما صلیتا علی ابراہیم وعلی آل ابراہیم۔ ایک دن دے اندر ہزاراں لکھاں کروڑاں زباناں دے اوتے اور قیامت تک کے ذکر ہوندا رہے گا۔ وجہ کی ہے؟ امتحان وڈا ہے تے انعام بھی۔
جے حضرت ابراہیم نے بچے دی گردن تے چھری رکھی ہے تے میرے رب نے آکھیا انی جاعلک للناس اماما، پھر تریاں پارا قرآن مجید دی اندر آئے تھے فرمایا وترکنا علیہ فی الاخرین، اے میرے پیارے پیغمبر تیری یہ قربانی کرنی، تیری یہ ادا مینوں اتنی پسند آئی۔ او فرشتے جڑے لا یذکر ولا یونس، میرے رب نے آکھیا او ناز کرنے والے ہو، نحن نسبح بحمدک ونقدس لک، کسے نوری ستون دے نال لگ کے سبحان اللہ الحمدللہ کہنے والے ہو، جنہاں دے اندر میں پائی دے رشتے بنائے، جنہاں دے اندر میں بہن دے رشتے بنائے، جنہاں دے اندر میں ماں تے بیٹی دے رشتے بنائے، جنہاں دے اندر میں باپ دے رشتے بنائے، پھر خون دیاں تاثیراں بنا کے الفتاں تے محبتاں بھر دتیاں، انہاں دا مقام بلند ہے، یہ تہاڈی تسبیح دا مقام بلند ہے۔ ایتھے علامہ اقبال نے کیا ہے، فرشتے سے بہتر ہے انسان بننا مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ میرے کرسی امتحان وڈا تے انعام بھی وڈا، انعام کی ملیا، میرے رب نے فرمایا تیری یہ ادا مینوں اتنی پسند آئی ہے وترکنا علیہ فی الاخرین، اے عمل اسی رہندی دنیا تک باقی چھوڑاں گے۔ تو دیکھ لو قربانیاں سلسلہ کیسی تفصیل میں کیا بیان کروں۔ تے جی حضرت ابراہیم نو مقام ملے، امتحان وڈا تے انعام بھی وڈا، تے امام علی مقام رضی اللہ تعالیٰ دی شخصیت کی ہے۔ آج کل ٹیلی فون موبائل دور ہے، اللہ سارے دے گھراں وچ خیریت فرمائے۔ خدا نخواستہ اچانک کسی نو ٹیلی فون دے اوتے اطلاع آ جائے کہ ایکسیڈنٹ حادثے دے اندر تیرا والد فوت ہو گیا ہے، تیری والدہ، تیرا بھائی، ماموں، چاچو، کوئی عزیز، تو دوستو اچانک لوگ خبر سن کے دماغی توازن باز لوگ کھو بیٹھ دین، مگر اے حسین ابن علی تیری عظمت تو صدقے جاواں 71 لاشاں دی موجودگی دی اندر جدے وچ بھانجے بھی موجود نے، بھتیجے بھی موجود نے، او گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے، اصغر ہتھاں دے وچ کوہا دینا، نالے باہیں کٹانیاں اوکھیاں نے، او یارو چاہتیاں نے دے دی نوک چڑھ کے بوئے یار دے پانیاں اوکھیاں نے، دائیں مقبر جوان دی لاش اتے انجونا وگانیاں اوکھیاں نے۔ ذرا اکھاں دے سامنے او منظر لیا، 71 لاشاں جس ویلے پئیاں ہوئیں، مولا علی دا بیٹا حسین ابن علی سواری تے سوار ہو کے جان لگن، سیدہ سکینہ نے لگاماں دے قریب ہو گئی ہے، عرض کیتی ابا مینوں ایک گل دس کے جاوے ہو کہ لوگ یتیم کنوں آندے نے۔ امام علی مقام دا دل بے قرار ہو گئے، دل تڑپیا، اکھاں وچوں آنسو آ گئے، آنسو بے صبری نہیں صبر ہے تے جناب درد نال آوے تے رکدا نہیں، درد تو بغیر آوے تے لکھ زور لاؤ آوندا نہیں۔ جے تسی کہو تے ایک واقعہ قرآن دا سنا دے، مسلک دی ترجمانی کس دے دل آزاری واسطے نہیں، میں مسجد دے اندر ممبر رسول تے بیٹھا، مشن ہی نہیں دل آزاری دا، اتحاد امت کا قائل ہوں، مگر قرآن مجید دی دلیل دی روشنی دے اندر واقعہ سنا دینا۔ حضرت جناب یوسف علیہ السلام دا واقعہ بڑا لمبا، سورۃ یوسف دے اندر 12ویں 13ویں پارے دے اندر واقعہ موجود ہے۔ بھائی آ گئے باپ دے کول، ابا جی اساں یوسف نال بڑی محبت تے پیار ہے، جانا جنگل دے اندر کھیڈاں گے کوداں گے سیر و تفریح کریں گے۔ جناب یعقوب علیہ السلام نے فرمایا نہیں، بالآخر مجبور کر کے لے گئے تے قرآن کو پوچھنے کی ہویا، حضرت یوسف دے گلو قمیض اتاری، وجاؤ علی قمیصہ بدم کذب، ایک بھیڑ ذبح کی تے تے تکبیر پڑھی بسم اللہ اللہ اکبر، بھیڑ دے تے تکبیر پڑھ کے اس بھیڑ دا خون، وجاؤ علی قمیصہ بدم کذب، کذب کہتے جھوٹ، جھوٹا خون مل لیا حضرت یوسف دے کرتے تے۔ 13واں پارہ سورۃ یوسف دی آیتاں تے آئے کس ویلے کار ہے عشاء، قرآن دی آیت عشاء یعنی رات نو آئے، آئے کیویں یبکون روندے روندے، اینج حضرت یوسف دی قمیض ٹنگی ہوئی، آئے یوسف تے خوہ وچ سٹ آئے ہوئے سی، آئے یوسف آئے یوسف آئے یوسف، قرآن کہہ رہے عشاء یبکون، باپ دے سامنے آ کے کیا فاکلا عزیبو، آئے تے قرآن دی، ابا جی یوسف نے تو بغیار کھا گیا ہے۔ آپ نے فرمایا بڑا پڑھیا لکھیا بغیار ہونا ہے نا جنہیں میرے یوسف دے گلوں قمیض اتار کے تے پھر کھانا شروع کیتا ہے۔ ہن ایمانداری نال دسو دوویں گھر محبت دے دعوے دار نے، بھائی بھی تے باپ بھی، سچی کنوں سی؟ بڑی دلیل ہے، دعوے دار دونوں ہیں۔ قرآن کہہ رہا ہے عشاء یبکون، عشاء کے وقت آئے اور روتے، یبکون رون کے کہتے روتے روتے ہیں، ظاہر ہے ہائی یوسف کوئی دریغ بنا لیا نا، ہن باپ بھی محبت دا دعویٰ کر رہے ہیں، بھائی بھی محبت دا دعویٰ کر رہے ہیں۔ قرآن مجید کو پوچھا سچی کدی سی؟ فرمایا سچی باپ دی سی، تے باپ نے کی کیا سی؟ واللہ المستعان علی ما تصفون فصبر جمیل، آنسو بہا کے روندے رہے،
آئے وائے نہیں کیتی، آنسو فطرت ہے، غم حسین میں آئے تو جہنم کی آگ پہ بارش ہے، فطرت ہے آنسو، درد نہ لاوے تو رکدا نہیں، درد تو بغیر لکھ زور لاؤ آنسو آندا نہیں۔ اس واسطے دلیل قرآن مجید دے وچوں دے دیتی، روز روشن دی طرح مسل کے اہل سنت و جماعت دی ترجمانی سامنے آ گئی، جھوٹ اور محبت دے دعوے سامنے۔ تو دوستو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ہجری 61 آئی، ہجری 60 نو آپ چلے 4 شعبان آئی مدینہ منورہ دے وچوں، مکہ مکرمہ دے اندر آ گئے، 3 ذوالحج نو اپنے ویر مسلم دا خط مل گیا ہے کہ آقا حالات ٹھیک نے تشریف لے آؤ۔ امام علی مقام اپنے رفقا نو لے کے تبلیغ دین دا طریقہ لے کے آ گئے۔ ہجری 60 ختم ہو گئی، محرم دا چند چڑھ گیا، ہجری 61 شروع ہو گئی۔ بے ترتیب تفصیل اس طرح ہجری 11 دے وچ حضور دا انتقال ہویا ہے۔ ہجری 11 تو لے کے 13 تک 2 سال 3 مہینے حضرت صدیق اکبر امیر المومنین بنے، 13 تو لے کے 23 تک 10 سال 6 مہینے سیدنا عمر فاروق مراد رسول امیر المومنین بنے، 23 تو لے کے ہجری 35 تک 11 سال 11 مہینے 18 دن سیدنا عثمان ذو النورین امیر المومنین بنے، 35 تو لے کے 39 40 تک تقریباً 4 سال 9 مہینے پونے 5 سال مولا علی شیر خدا امیر المومنین رہے۔ حضرت علی دی شہادت تو بعد امیر معاویہ امام حسن دے درمیان تھوڑی جی چپکلش ہوئی، چاچے بتیجے دے درمیان، بعد وچ صلح ہو گئی، دوواں ویراں نے امام حضرت امیر معاویہ دے ہتھ تے بیعت کر لئی۔ پھر ہجری 40 تو لے کے تقریباً 59 تک 19 سال امیر معاویہ دا دور خلافت رہے، ہجری 59 وچ وہ انتقال کر گئے، یزید برسر اقتدار آ گیا ہے، پوری تفصیل سنا دیتی۔ تے ہجری دا سال ہوئے جدوں حضور نے مکہ چھوڑ کے مدینے آئے، ہجرت کیتی، تے حضرت عمر نے اس دن تو سال گننا شروع کیتا جڑا ہن 1431 ہجری ہے۔ ہجری 61 آئی اور 60 ہجری وچ امام نے مدینہ چھوڑیا ہے، کیونکہ تفصیلات دا وقت نہیں، رات دا حصہ کافی گزر گیا، مختصر جہا تم سنانا۔ اور پھر اس چیز دا میں قائل بھی نہیں کہ جو دل آیا وہ شہادت بنا کے رکھ دیتا ہے، بلکہ جو صحیح واقعات نے مستند کتاباں دے اندر وہ بیان کرنے دا قائل ہاں، اور جنہاں دا میں شاگرد ہاں، جنہاں لوگوں نے پتہ ہے پھالیے والے پیر سید محمد یعقوب شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، ان کی کیا میں آپ کو بتاؤں۔ تو خیر میں رضے کر رہے ہم کہ ہجری 60 ختم ہو گئی، امام علی مقام رضی اللہ تعالیٰ ایک جگہ تے آئے تو لوگوں نے پوچھا اس جگہ دا کی نام ہے، عرض کی ارد و کرب و بلا، انہوں کرب و بلا کہندے نے۔ امام علی مقام نے رفقا نو فرمایا تھی ڈیرے لا دیو، میری آخری آرام گاہ ہے۔ یہ کم محرم گزر گئی تے 2 نو ہور دی ملاقات ہوئی، اور یہ لشکر یزید دا سپاہ سالار سی، 1000 فوج لے کے دمشق دے وچوں چلے آئے، اور یزید نے کہا کہ امام حسین مدینیوں مکیوں کوفے آ رہے ہیں، جتھے ملن رستے دے اندر میری بیعت دا مطالبہ کر، اگر میری بیعت گل کر لین تو گل مک گئی، یہ نہیں کرتے گرفتار کر کے یہ ولایت لا کے جویں میں ممکن ہے میرے کول دمشق دے اندر لیا، میں آپے آمو سامنے بیٹھ کے گل کر لواں گا۔ اور اس طرح دا پیغام لے کے آ گیا۔ ہجری 61 2 محرم آئی، زور دا وقت آئی، اور دی امام حسین دے نال ملاقات ہوئی۔ امام علی مقام نے فرمایا ہور لڑن آئے کہ امداد کرن آئے؟ عرض کیتی حضرت جی میری مجال نہیں، میں یزید دا تنخواہ دار ہاں، میں یزید دی فوج دا کمانڈر ہاں، میں نے حکم ہے اس طرح دا ہے، لہذا کو میری مجال نہیں۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا ہور چھوڑ لمیاں کہانیاں، آن ویلا ہو گیا نماز دا، پہلے نماز پڑھ لیے تے بعد جڑی گل ہوئی کر لواں گے۔ شہزادہ علی اکبر نے کربلا دے ریتے اتے ہجری 61 2 محرم نو اذان پڑھی ہے۔ امام علی مقام نے اذان تو بعد اور نو فرمایا اور ہن اپنے منے پڑھنی پڑھانیاں تاں بھی پڑھ لے، تے جے میرے مگر پڑھنیاں تے تاں بھی پڑھ لے۔ اور نے عرض کیتی حق دا امام کول ہوئے، 14 طبق دے رسول دا نواسا کول ہوئے، جدے تے 30 پارے قرآن مجید نازل ہویا ہے، اس رسول دا دوتا کول ہوئے، زلف رسول نو پکڑنے والا حسین کول ہوئے، تے میں کون جڑا اپنی منے پڑھا یا پڑھاواں؟ اور نے نیتی پیچھے اس امام صاحب دے تے نیتن دا حق ادا کر دیتا ہے۔ ہویا کوفے دا کوفہ برباد جتھے تے بیڑی اردی ویکھ لو تری جاندی، او لشکر شیطان تھی آئے لشکر رحمان وال ابر حضرت حر نے جو دیکھے نظارے نور کے، ابر حضرت حر نے جو دیکھے نظارے نور کے، جمی سلام پھیریا عرض کی تھی حضرت جی میں خادم ہاں، میں غلام ہاں، میں تابع دار ہاں، میں اہل بیت رسول دا خاندان دا خادم ہاں، مگر میں یزید دا تنخواہ دار ہاں۔ حضرت جی میں
نہ کر سکنا، میں اپنا لشکر لے کے اور پاسے نکل جانا، رات نو تسی اپنے رفاقاں نو لے کے کوئی اور رستہ اختیار کر لو، میں یزید نو اطلاع کر دیاں گا کہ میری امام نال ملاقات ہی کوئی نہیں ہوئی۔ امام نے اور نو دعا فرمائی، فرمایا اللہ تینوں جزائے خیر عطا فرمائے۔ اور دی طبیعت بدل دی گئی، یزید دی تنخواہ تے لات ماری ہے، امام حسین دی طرفوں شہید ہو کے بھی انہاں 72 دے وچوں شہید ہے۔ ایو ہور ہے تائیں تے حسین پاک دے قدمہ جگہ ملی، ایو ہور ہے جڑے غلام بڑن پھر انہوں دا آقا لجپال ہے۔ امام علی مقام رضی اللہ عنہ ہور نے یزید دی تنخواہ تے لات ماری۔ پھر وقت رات دا سی عرب دا بڑا مشہور شاعر جدا نام تاریخ والے لکھے فرزدق، امام علی مقام دی فرزدق نال ملاقات ہوئی۔ امام حسین نے فرمایا فرزدق کدھروں آ رہے ہیں تے کدھر جا رہے ہیں؟ عرض کی تھی حضرت جی کوفے آ رہے ہیں تے مدینے جا رہے ہیں۔ امام علی مقام نے فرمایا میرا ویر مسلم کوفے گیا ہویا سی، او دے متعلق اگر کوئی پتہ ہوئی تے دس۔ عرض کی تھی حضرت جی میں کیڑی زبان نال دساں، جھوٹ بولاں تے فرش کمدا ہے، سچ بولاں تے عرش کمدا ہے۔ امام علی مقام نے فرمایا سچی سچی گل سنا دے۔ عرض کی تھی حضرت جی تیرے ویر مسلم دی لاش میں نہ گناہگار اکھاں دے نال کوفے دا چوک جدا نام سوق القصاب ہے اوتے میں سولی دے اوتے ٹنگی ہوئی ویکھی۔ امام علی مقام دا دل بے قرار ہو گیا، فرمایا میرا ویر مسلم اپنے 2 بچے محمد تے ابراہیم رونق واسطے نال لے گیا سی، انہاں دے متعلق کو پتہ ہوئی تے دس۔ فرزدق نے عرض کیتی حضرت جی انہاں دوواں بھی شہید کر دتا گیا، انہاں دوواں دے لاشیں نہر فرات دے اندر اوڑ دتے گئے اور ساری ابن زیاد دے کول بھیج دتے گئے۔ امام علی مقام دا دل بے قرار ہو گئے، اے منظر ہو سی کہ کس شکی کی ہے حکومت، ارے آئے کیا اندھیر ہے دن دہاڑے لٹ رہا ہے کارواں اہل بیت۔ وقت رات دا سی، امام مسلم دی جوان سالہ بچی امام حسین دے نال آئی، وقت رات دا سوئی ہوئی امام مسلم دی بچی نو امام حسین نے جگایا ہے۔ اے بڑے دردناک واقعات نے دوستو، آپ نے جگا کے اپنے قریب بٹھا لیا۔ امام مسلم دی بچی دے سر دے اتے امام علی مقام بار بار دستے شفقت رکھن لگ پائے، محبت دے نال ہاتھ رکھن لگ پائے، اکھاں دے وچ موٹے موٹے آنسو آن لگ پائے۔ امام علی مقام حضرت امام مسلم دی بچی دے چہرے وال ویکھی جاندے نے۔ امام مسلم دی بچی عرض کر دی ہے اے میرے چچا حسین پیار تے میرے نال لگے بھی کر دیو، محبت تے میرے نال لگے بھی کر دیو، پر اے درد رکت دی گفتگو، الفت مربت دیاں کہانیاں تے درداں دے قصے تے بار بار میرے سر دے اوتے ہاتھ رکھنا، اے چچا حسین انج لگدا ہے جویں یتیم ہو گئیاں۔ امام علی مقام دی اکھاں وچوں آنسو آ گئے، فرمایا میری بچی سکینہ صبر کر، فرمایا وبشری صابرین، فرمایا صبر کر جے تو میری یتیم ہوندیوں تیرا چچا حسین کوہ صبر بھی ہے، کوہ وفا بھی ہے، کوہ رضا بھی ہے، کوہ ہمت بھی ہے، کوہ جرات بھی ہے۔ فرمایا میں کدی بھی آنسو نہ بہاندا، تو میری یتیم ہی نہیں ہوئی بلکہ تیرے دوویں ویر بھی شہید ہو گئے۔ پر امام علی مقام نے فرمایا میں لجپالاں جے تیرے کربلا تے کوفے اندر جا کے باپ تے ویر پرت کے نہیں آئے، فرمایا سغرا تے سکینہ دے بھی پرت کے نہیں ہون گے۔ پھر یہ وقت آیا ہے امام حسین نے فرمایا اے عابد تو بھی ٹر جا، اے عباس تو بھی ٹر جا، اے ابو بکر تے عمر عثمان میرے ویر تسی بھی ٹر جاؤ۔ ایتھے اور ایک میں نقطہ عرض کر دیاں، جنگ کربلا دے 72 دی فہرست جیڑیاں کتاباں دل جے پڑھ لو او دے وچ ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی 1400 سال گزر گئے۔ او کاڑا دے مسلمانوں اسی اپنے گھر دے اندر پیدا ہونے والے بچے دا نام شمر نہیں رکھ دے، یزید نہیں رکھ دے جناب، اسی اپنے گھر دے اندر پیدا ہونے والے بچے دا نام فرعون نہیں رکھ دے، آمان نہیں رکھ دے، قارون نہیں رکھ دے۔ بلا شبہ اس نام والا بندہ توحید پرست بھی ہوئے، صحیح العقیدہ بھی ہوئے، صحیح العمل بھی ہوئے۔ اے نام اتنے منحوس ہو چکے کہ کوئی با غیرت مسلمان انہاں ناماں دے وچوں اپنے گھر دے اندر پیدا ہونے والے بچے دا نام نہیں رکھدا۔ کوئی رکھدا ہے محمد اشرف، کوئی محمد علی، کوئی محمد اکبر، کوئی محمد اصغر۔ اے نا اسی کیوں رکھنے ہیں کہ سانو انہاں ناماں نال ہے بھئی پیار تو ہی رکھنے ہیں نا، جتنے نے اسلامی نہ رکھنے ہیں پیار تو۔ کدی کسے بچے دا نا یزید بھی رکھے؟ ہن مولا علی دی 18 بیٹیاں دے وچوں ایمانداری نال تنازع ختم کر دیو۔ کربلا دے 72 دی فہرست پڑھ کے دیکھو، ابو بکر بن علی یا حسن نے، عمر بن علی، عثمان بن علی، مولا علی نے اپنے ایک پتر دا نام ابو بکر رکھے ہے، ایک دا نام عمر رکھے ہے، ایک دا نام عثمان رکھ کے ثابت کر دیتا ہے اہل بیت رسول نو اتنی دیر تک سکون ہی نہیں آوندا جتنی دیر تک اپنے خاندان دے اندر اپنے نبی دیاں یاراں دیاں ناماں اُتے نہ رکھ لے جان۔ یہ بھی دلیل ہے اہل سنت کی، صدیق اکبر کی صداقت کی، عمر فاروق کی عدالت کی، عثمان غنی کے حیا کی۔
یہ دلیل ہے بہت بڑی. کربلا دے 72 دی عباس دا نا نہ لیا کرو، ابو بکر تے عمر دا بھی لیا کرو. ہم عباس کے بھی غلام ہیں، اسی تے سارے دے غلام. خیر میرے دے کرے اسی امام علی مقام رضی اللہ تعالی نے فرمایا میرا ویر عباس تو بھی ٹر جا، قاسم تو بھی ٹر جا، اے میرے بھتیجے تو بھی، اکبر تو بھی، اے میرا بیٹا اکبر تو بھی ٹر جا، شہر بانو اور دیگر میری ازواج چلی جاؤ، اے میری ہمشیرہ زینب ٹر جاؤ. فرمایا میں آیا سی تبلیغ دین دا پروگرام لے کے، حالات چینج ہو گئے، یزیدیت میرے خلاف ہو گئی. فرمایا ہن میں نہیں چاہتا میری وجہ تو تسی پریشان ہو. امام علی مقام رضی اللہ تعالی نے فرمایا چلے جاؤ، سارے چلے جاؤ. فرمایا وقت رات دے، مدینے ٹر جاؤ، مکے ٹر جاؤ. حتیٰ کہ روایت وچ آوندا ہے امام علی مقام نے فرمایا میں بتی بند کر دینا، میں لائٹ بجھا دینا، جیڑی بھی اس ویلے لالٹین وغیرہ ہے سی. فرمایا تاکہ تانوں میرے ولوں ویکھیاں شرم نہ آوے. امام علی مقام نے فرمایا یزیدیت خلاف ہو گئی تے ہن تسی میری وجہ تو پریشان نہ ہوو، اے میرے رفقا تسی ٹر جاؤ. امام نے جس ویلے گل کیتی میں بتی بند کر دینا، پھوک ماریا تے بتی بجھا دیتی. اس ویلے جتنے نال ہے سی سارے دیاں سسکیاں بند گئیں. سیدہ زینب نے عرض کیتی ویر حسین ہوں تینوں چھڈ کے نہیں جاواں گی. علمدار نے عرض کیتی ویر حسین چھڈ کے نہیں جاواں گے. علی اکبر نے عرض کیتی ابا جی چھوڑ کے نہیں جاواں گے. سارے نے عرض کیتی چھوڑ کے نہیں جاواں گے. بالآخر اس طریقے نال امام علی مقام رضی اللہ تعالی دے اوتے او گھڑیاں تے وقت اوندے رہے. او کیڑا وقت سی کہ جدوں وقت رخصت کہہ رہا تھا خاک میں ملتا سہاگ لو سلام آخری اے بے وگانے اہل بیت. جس ویلے شہر بانو این زمین تے ہاتھ مار دی پئی تے خیمے دے اندر زارو رو رہی 70 پے تے 71 تلیاں اتے کچھ پھول تو کچھ دن کے لیے جامے جاں فضا دکھلا گئے. حسرت تو رہی ان پھولوں پہ جو بن کھلے مرجھا گئے. ممبراں اتے بے کے شہادت دے فضائل بیان کرنے سوکھے، امام علی مقام دے واقعات بیان کرنے سوکھے. عملی طور تے ذرا اندازہ کرو 70 لاشاں پئیاں جنہاں دے وچ بھانجے بن، بھتیجے بن، بھائی بن، مریدین بھی نے، محبین بھی نے، مخلصین بھی نے، یعنی عقیدت مند بھی نے، ایڈے ایڈے جناب علی خونی رشتہ دار بھی نے. اور پھر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی اصغر تلیوں تے رکھے ہوئے ہیں تے 71 لاشاں دی موجودگی دی اندر صحیح العقل سلیم الحواس بات ہر بات صحیح کرنی. اتنی جرات، اتنی بہادری، اتنی جواں مردی، اتنی دلیری کسے شخصیت نو حاصل ہوئی کہ وہ ایک حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ. تے میں پہلے بھی عرض کیتا ہے امتحان وڈا ہوئے تے انعام بھی وڈا. حضرت ابراہیم دا انعام و ترکنا علیہ فی الاخرین، امام علی مقام دا انعام کیے اشر تک آکھے گی دنیا کربلا والا حسین، اشر تک آکھے گی دنیا. میرے نال مل کے آخری شعر جے پڑھ لو. اج وقت تھوڑا سی پیچھے من مجبوری ہے کیونکہ ٹریفک دا مسئلہ ہے 10 محرم میں، اس وجہ تو جتنا بھی اج بیان ہو گیا ہے پھر انشاءاللہ زندگی دے اندر کسے کھلے ٹائم تے مزید گفتگو ہوئے گی. تو دوستو امام علی مقام دے ذکر دے اندر شامل ہو جاؤ. میں آیت قرآن دی پڑھ دینا تو آڈا میرا رل بیٹھنا فضول نہیں. سپارہ 3 یومئذ اس دن تو حدث و اخبارہا زمین بھی خبریں دے گی. بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا میرے رب کا حکم ہوگا. قوت گویائی قرآن دی آیت ہے. اذا زلزلت زمین کانپ رہی ہوگی، ہل رہی ہوگی. اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها اور اپنے بوجھ نکال کر باہر پھینک دے گی. وقال الانسان ما لها انسان کہے گا اس کو کیا ہو گیا. یومئذ تحدث اخبارها میرے رب کا قرآن کہہ رہا ہے زمین بول کے خبراں دے گی. یا اللہ فلاں نے میرے اوتے سلمہ بنایا، فلاں نے میرے اوتے مسجد بنائی، فلاں نے بہ کے تے ذکر حسین سنیا. یہ معمولی بات نہیں. یہ کرامن کاتبین لکھ رہے ہیں اقرا کتابہ کا 15ویں پارے دی آیت ہے. قیامت والے دن نامہ اعمال پڑھیں گے نا، کتاب پڑھیں گے تو آج کے جاگنے کا ثواب اس میں شامل ہوگا. دوستو واقعات بڑے لمبے. ان لاہور جانا ہے، لاہور تو پھر گجرانوالا، پھر حافظ آباد. چونکہ وعدہ کیتا ہے پھر الحمدللہ اپنی غلہ منڈی دی مسجد دے اندر بھی ساڈی سالانہ محفل ہوندی ہے، او دے وچ بھی بیان کرنا ہوندا ہے. لوگ محبت نال آوندے نہ تنازعات دا بیان کریدا نہ اختلافی کریدا. گل قرآن دی، حدیث دی، دلیل دی. علماء کرام دا ادنا جا خادم پہلی مرتبہ تواڈے شہر اوکاڑا دی غلہ منڈی دی مسجد دے اندر حاضر ہویا. میری دلی دعا ہے اللہ تعالیٰ میری تے تواڈی اس حاضرین قبول فرمائے. ذکر امام حسین دا صدقہ اللہ میری تواڈی دینی دنیاوی مشکلات نو حل فرمائے. اہل بیت اطہار دے فضائل اتنے نے کہ میرے جے گناہگار بندے دی زندگی مک جائے تو آل رسول کا ذکر ختم نہیں ہوتا. یہ تو اظہار عقیدت، حصول برکت،
نزول رحمت کے لیے واقعات سنے اور سنائے جاتے ہیں. یہ چھوٹے بچے میرے جے گناہگار کو لو ذکر صحابہ ذکر اہل بیت سنیں گے, ان کے ذہن میں وہی بات ہوگی جو کہ قبر تک جائے گی, کیونکہ جمال ہم نشین در من نثر کرد جماعت دا محلے دا ماحول دا بڑا اثر ہوندا ہے. جے کدی کدی محفلاں دے اندر آویے بچیاں لیاویے تے انج ہی ہوندا ہے جویں سوکھے ہوئے درخت کو پانی دیا جا رہا. جتنا وقت تھا اتنا بیان کر دیا, اگر وہ مجبوری نہ ہوتی تو اور بھی بیان کرتا. تو میرے دوستو آخر دے اتے جس طرح نوری صاحب نے بیان کیتا ہے, میں بھی تواڈے پیغام میں شہادت امام حسین دینا چاہنا. وہ کیا ہے, اور یہ میرا عمل ہے ہر جگہ دے اتے خالی ذکر حسین سنانا. میں تو ان کوئی تفصیلی واقعات کربلا نہیں سنا سکیا, مگر نسب العین امام کیے واقعات کربلا دے وچ شوق شہادت دا سبق ملدا ہے, مسجد دی حاضری دا سبق ملدا ہے, قرآن دی تلاوت دا سبق ملتا ہے, باطل قوتوں کے سامنے ڈٹ جانے کا سبق ملتا ہے, اوکھے ویلے صبر کرنے دا سبق ملتا ہے. صبر دی ایک آیت ہے وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ, پہلا پارا صبر تے نماز دے ذریعے میرے کو مدد منگو. تو اگے نال رب نے آپ ہی آکھے وَإِنَّهَا لَكَبِیرٌ, فرمایا نماز مشکل ہے, نماز بھاری ہے, نماز اوکھی ہے, فرمایا مت سمجھو نماز سوکھی ہے. وَإِنَّهَا لَكَبِیرَةٌ, اگے فرمایا إِلَّا عَلَى الْخَاشِعِينَ الَّذِينَ, فرمایا سارے واسطے اوکھی بھی کوئی نہیں جڑے خشوع والے نے, خضوع والے نے, توکل والے نے, رضا والے نے, وفا والے نے, انہم ملاقو ربہم, جنہاں دا رب دی ملاقات دے اوتے پختہ یقین ہے, فرمایا انہاں واسطے اوکھی بھی کوئی نہیں. پہلا پارا صبر والی آیت, دوجا پارا صبر والی آیت, تریاں پارا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب. میرے رب نے فرمایا میں صبر کرنے والے کو اجر دیتا ہوں بغیر حساب و کتاب کے. ہوں ایک کدھر لکھنے پڑھنے وچ آوندا ہے, ایک نہیں دو نہیں وقت تھوڑا درجناں آیتاں صبر والیاں جہدے وچ میرے رب نے فرمایا ہم صبر کی دولت نہیں دیتے ہر ایک کو, مگر دیتے ہیں بڑے نصیب والوں کو. 18ویں پارے دی آیت دا ترجمہ ہے. ہن میرا رب کہے بھی صبر کا اجر بغیر حساب کتاب دے, تے ہو سکتا ہے امام علی مقام میں شاید دی مخالفت کرن. میرا رب کہے وبشر الصابرین, صبر کرنے والے واسطے خوشخبری, ہو سکتا ہے کوئی نہ سیاپا کیتا ہوئے. تائیں تے کہنے اشر تک آکھے گی دنیا کربلا والا حسین, کوئی زبان خاموش نہ رہے. اشر تک آکھے گی دنیا کربلا والا حسین, دین دا بانی تے بنیا لا الہ والا حسین. شیر کے مانند جو مقتل میں آیا وہ حسین, شیر کے مانند جو مقتل میں آیا وہ حسین. 72 زخم کھا کر پھر بھی مسکرایا وہ حسین, کیونکہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اس آیت تو شروع کی تسی اے دیتی ختم کرنا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اچھا جی آج کی اس نورانی متبرک محفل پاک میں ہمارے درمیان محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ سیڈیز کی حوالہ سے ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد کا یہ وہ خوبصورت ادارہ ہے کہ جسے عالم اسلام کے ممتاز خطباء علماء ثناخوان نشری لہان قرہ کی ویڈیو اور آڈیو سیریز جو ہیں وہ آپ حضرات کو دستیاب ہو سکتی ہیں. آج کی اس محفل پاک میں یہ ساؤنڈ سمیت HD کیمروں کے ساتھ پوری محفل پاک کی کاروائی کو محفوظ کر رہے ہیں. آج کی اس محفل پاک کی مکمل آڈیو ویڈیو سیریز آپ حضرات DVDs ان سے حاصل کر سکتے ہیں. پیر قاری محمد جہانگیر رضوی صاحب سگی محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ ملٹی میڈیا اور DVDs کے حصول کے لیے ارشد مارکیٹ جنگ بازار محدث اعظم ساؤنڈ اور مووی میکرز کے حوالہ سے آپ حضرات نے ہمیشہ یاد رکھیں. ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد.